ارے بھائی صاحب، یاد رکھو، میں تہانوں اک جملہ بول دیاں، تقریر دا میرا ایہہ موضوع نہیں، لیکن اک جملہ بولدا ہوناں میں۔ اس ملک دا علاج بندے بدلنا نہیں۔ بندے بدل دیو، کدی نواز شریف آ جائے، زرداری آ جائے، عمران آ جائے، مشرف صاحب آ جان، فلاں صاحب آ جان۔ اس ملک دا چہرے بدلنا علاج نہیں، نظام بدلنا علاج ہے۔ نظام مصطفیٰ توں بغیر مہنگائی کنٹرول نہیں ہو سکدی۔ نظام مصطفیٰ کی ہے؟ حضرت عمر بیٹھے سن تے اک بدو آیا، اوہ کھانے وچ گھی سی۔ کی سی؟ گھیو۔ اوہ بدو گھی ول بڑا رغبت کرے، تو آپ نے فرمایا، توں گھی کدی نہیں کھایا؟ اس آکھیا، جی باہر تے گھیو لبھدا ہی کوئی نہیں، تہاڈے گھر ہے۔ حضرت عمر رو پئے۔ اس توں بعد گھی کھانا چھڈ دتا۔ فرمایا، عمر ہن اس لئی کھائے گا جس لئی ساری قوم نوں ملے گا۔ بھائی جی، نظام مصطفیٰ ہے وے۔ سو ایہہ کم اوہ کردے نیں، میں مثال دیندا رہنا۔ کتا ڈگ پیا سی کھوہ وچ تے بندیاں مولوی صاحب توں پچھیا، وے مولوی جی، کتا کھوہ وچ ڈگ پیا، ہن پاک کیویں ہوندا ہے؟ انہاں آکھیا، اتنے ڈول پانی کڈھ دیو، کھوہ پاک ہو جائے۔ انہاں اتنے ڈول من کے چا کڈھیا تے آ کے دسیا، وے مولوی جی، کھوہ کڈھ چھڈیا پر پانی چوں اجے وی بو آندی ہے۔ انہاں آکھیا، کتا کڈھیا ہے؟ انہاں آکھیا، جی نہیں، کتا تے اجے وچ ہی۔ انہاں آکھیا، ظالما، او پہلاں کتا کھوہ وچوں کڈھو۔ بھائی جی، ساڈا ہر حکمران انگریزاں کولوں سود لین ٹریا ہوندا ہے، IMF کولوں۔ جنی دیر تک اس ملک وچوں سود دا کتا ختم نہ ہویا، ایتھے برکت آ ہی نہیں سکدی۔ لکھ لو گل فقیر۔ جتنا مرضی ٹل لا لو، جنا چر تسی سود دینا تے لینا نہ چھڈیا، تہاڈے نہ گھر وچ برکت آ سکدی ہے، نہ ملک وچ برکت آ سکدی۔ جس گھر وچ سود ہووے، اوتھے برکت ہوندی ہے کدی؟ نحوست چھائی رہندی ہے اس گھر جتھے سود آوندا جاندا۔ اس ملک وچ کیویں برکت نازل ہووے جتھے ہر وقت چلدا ہی سود پیا؟ لہذا پانی کڈھی آندے نیں، کتا کھوہ چ۔ او سود دا کتا تے کھوہ وچ ہی ہے۔ میاں شہباز شریف، اینوں باہر کڈھ۔ اے میاں شہباز، کتا باہر کڈھ۔ سود دا کتا کھوہ وچ۔ جی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ بھا جی ایہہ گل۔